لاہور کا ایک ہندو جوگی تھا، نام اس کا راجپال تھا۔ اس نے حضور کی بے ادبی میں ایک کتاب لکھی۔ بڑے بڑے عاشقوں نے طبع آزمائی کی، لیکن بچ کے نکل گیا۔ اک بڈھا جیہا بابا مسجد وچ پیا رووے تے ترکھانا ناں اک منڈا اوہ گلی چ پیا گزرے۔ آہنا، بابا جی، کیوں رونے ہو؟ بابا کہندا، بچیا، میں بڈھا ہو گیا، میری باہواں دے اندر طاقت نہیں رہی۔ ظالم ہندو راجپال نے سرکار دی بے ادبی کیتی ہے۔ کاش میں جوان ہوندا، اوہدا سر قلم کر کے آندا۔ میرے بھائیو، میرے دوستو، ہے درکھانا دا مڑا، لیکن اپنے آپ نوں کہندا ہے، کوئی گل نہیں، درکھانا دا مڑا ہے، لیکن امتی تے سرکار دا ہے۔ اپنے آپ نوں کہندا ہے، علم دین بدلہ موڑ کے آویں۔ ماں کول گیا، ماں نوں کہندا، اماں، مینوں خرچے دے پیسے چاہیدے نیں۔ ماں کہندی ہے، تیرا نہ سگرٹ، نہ حقہ، نہ نسوار، نہ بیڑا، کیہڑی چیز دا خرچہ؟ کہندا، نہیں اماں، مینوں چاہیدا ہے۔ ماں نے پیسے دتے، غازی علم دین نے خنجر خریدیا اور چھپایا چادر تلے اور چلا گیا اوہدی دکان ول۔ اگے راجپال بیٹھا ہویا ہے، اتنی چابکدستی نال حملہ کیتا، اتنی پھرتی نال حملہ کیتا کہ اوہ اپنے آپ نوں سنبھال نہ سکیا تے خنجر اوہدے سینے دے اندر اتاریا تے خنجر اتار کے باہر نکلیا تے اک نلکے دے اُتے ہتھ پیا دھووے، خنجر پیا دھووے۔ فیر خیال آیا، میں چیک نہیں کیتا، پتہ نہیں زندہ ہووے۔ ہتھ دھوندیاں دھوندیاں فیر جا کے ویکھیا، یقین ہو گیا، چلا گیا ہے۔ تے پولیس والیاں نوں آ کے کہندا ہے، اے لو میری گرفتاری لو۔ انہاں اوتھے لاہور جیل دے اندر بند کیتا، لیکن پورے ملک دے اندر احتجاج شروع ہو گئے۔ کلکتہ توں لے کے بمبئی تک اور دہلی توں لے کے کراچی تک کوئی شہر ایسا نہیں، کوئی علاقہ ایسا نہیں جس دے اندر سرکار دے غلاماں نے جلوس نہ کڈھے ہون، غازی علم دین دے حق دے اندر احتجاج نہ کیتا ہووے۔ انگریزاں نوں خطرہ ہویا کہ کدھرے مسلمان رل کے جیل دیاں دیواراں توڑ کے غازی علم دین نوں کڈھ کے نہ لے جاون۔ انگریزاں نے مشورہ کیتا، اینوں میانوالی جیل دے اندر قید کرنا چاہیدا ہے۔ ایہہ فیصلہ ہویا اور ادھر اک مجذوب میانوالی دا رہن والا، جنے کدے کسے نال گل نہیں کیتی، درویشی دی زندگی گزارن والا، ادھر علم دین دی سواری لاہور چوں چلی، ادھر مجذوب نے میانوالی چوک دے اندر کھڑے ہو کے نعرے مارنا شروع کر دتے۔ سڑکاں تے جھاڑو پیا لائے، رستے پیا صاف کرے، دوڑ لائے، لوکاں دے بوہے کھڑکائے۔ کسے آکھیا، او تینوں کے ہو گیا؟ توں تے بولیا کدے نہیں سی، توں تے مجذوب آدمی، درویش آدمی۔ آہدا، ہاں ہاں، تہاڈے نال کدے نہیں بولیا واں، ہن گل نبی دی عزت دی آ گئی ہے، نبی دی ناموس دی آ گئی ہے۔ اوئے میانوالی والیو، مبارک ہووے، دیوانہ آ رہیا جے، عاشق آ رہیا۔ اوئے ہوئے، بڑا شور پے گیا، بڑے بڑے لوگ ملن آئے غازی علم دین دی ملاقات واسطے۔ پہلی واری جو ہستی میانوالی جیل دے اندر گئی، او بانی پاکستان قائد اعظم محمد علی جناح۔ علامہ اقبال دے اصرار تے محمد علی جناح صاحب میانوالی پہنچے تے اردو دے اندر گفتگو شروع کیتی۔ علم دین ہتھ بنھ کے کہندا ہے، جناح صاحب، میں ان پڑھ ہاں جے، مینوں اردو نہیں جے سمجھ آندی، پنجابی دے اندر گل کرن دی کوشش کرو۔ تے قائد اعظم محمد علی جناح کہندے نیں، علم دینا، اگر توں اک واری کہہ چھڈیں نا، میں ایہہ کم نہیں کیتا، میں تینوں پھاہے نہ لگن دیندا۔ اگر توں ایہہ کہہ چھڈیں، میں ایہہ کم نہیں کیتا، میں تینوں پھاہے نہ لگن دیندا۔ غازی علم دین نے اپنا ہتھ اگے کیتا تے سجے ہتھ نال محمد علی جناح دا ہتھ پکڑیا۔ آہدا، جناب مہربانی، جا سکدے ہو۔ جناح صاحب، زندگی وچ اک ہی تے کوئی ڈھنگ نال کم کیتا، اک ہی تے کوئی کاری نہ کم کیتا۔ تسی کہندے او اوہدے توں وی مکر جاؤ۔ قائد اعظم کہندا، اک واری کہنا تیرا کم اے، میں تے ملکاں دے مقدمے لڑ کے جتن والا وکیل ہاں، میں فوراً تینوں کڈھا لواں گا جیل چوں، پھانسی نہیں لگن دیاں گا۔ غازی علم دین کہندا اے، اگر اس واسطے آئے ہو، جا سکدے ہو۔ اوئے تاجدار گولڑا، فاتح قادیاں، غوث زماں، اعلیٰ حضرت حضور پیر مہر علی گئے، خواجہ شمس العارفین سیالوی گئے، محدث علی پوری پیر سید جماعت علی شاہ گئے۔ گرامی قدر احباب، غازی علم دین انہاں دے ہتھ چم کے کہندا اے، کتھے سید زادے تے کتھے میں ان پڑھ تے غریب زہ نصیب۔ بڑی مہربانی کیتی جے، میرے بوہے تے آئے ہو تے ہن کوئی گل وی سنا کے جاؤ۔ پیر سید جماعت علی شاہ صاحب بڑے پکے قرآن دے حافظ سن۔ آپ نے فرمایا، توں وی قید ایں، حضرت یوسف وی جیل دے اندر سن، اور میرا دل کردا اے میں تینوں سورہ یوسف دی تلاوت نہ سناواں۔ علم دین کہندا اے، جی شاہ صاحب سناؤ، غریب نوازی۔ پیر سید جماعت علی شاہ نے اعوذ باللہ پڑھ کے سورہ یوسف دی تلاوت شروع کیتی۔ آواز قرآن دی ہووے اور زبان سید زادے دی ہووے، کیسا نظارہ بنیا ہوئے گا۔ پیر سید جماعت علی شاہ صاحب نالے آیتاں پئے پڑھدن، نالے اکھاں چوں آنسو جاری نیں، آنسو جاری نیں، ہچکی بندھ گئی۔ رونیاں رونیاں کوئی لفظ اگے پچھے ہو گئے، کوئی زبر زیر اگے پچھے ہو گئی، تے غازی علم دین کہندا، بھل گئے ہو، دوبارہ پڑھو۔ شاہ صاحب، بھل گئے ہو، غلطی لگ گئی ہے تساں کی۔ اے رونیاں رونیاں نا کوئی لفظ اگے پچھے ہو گئے، دوبارہ پڑھو۔ اسے ٹائم قرآن دی تلاوت روکی اور صدق اللہ پڑھ کے کہندے نیں، توں تے ان پڑھ بندہ، تینوں تے ناظرہ وی قرآن نہیں آندا، تینوں کیویں پتہ چل گیا کہ میں قرآن دے اندر غلطی کیتی ہے؟ ہن توجہ میری طرف رکھو، جتنے حضرات بیٹھے ہو، میں اپیل پیا کردا ہاں، اے واقعہ تہانوں پہلی واری اس محبت اور عقیدت دے نال سنا رہیا واں۔ گرامی قدر احباب، علم دین نوں پیر سید جماعت علی شاہ صاحب کہندے نیں، توں تے ان پڑھ اے، ناظرہ نہیں پڑھیا، تینوں کیویں پتہ چلیا ہے کہ میں سورہ یوسف دے اندر غلطی کیتی ہے؟ تے علم دین رو کے کہندا ہے، اگر تسی سید زادے نہ ہوندے، کوئی ہور بندہ میرے کولوں پچھدا، میں جواب کدے نہ دیندا۔ اور تساں پھٹیاں دے سامنے بہہ کے قرآن دے حافظاں کولوں پڑھیا ہے۔ پیر صاحب، ایتھے جدوں رات پیندی جے، ہنیرا پیندا جے، تے مدینے والا آپوں آ جاندا جے۔ تساں پھٹیاں دے سامنے بہہ کے حافظاں تے قاریاں کولوں پڑھیا ہے، تے میں ہنیرا پیندا ہے تے مدینے دے تاجدار کولوں پڑھیا ہے۔ اوئے والضحیٰ دی سورت مینوں والضحیٰ دے چہرے والا آپوں آ کے پڑھاندا ہے، واللیل دی سورت مینوں واللیل دیاں زلفاں والا پڑھاندا ہے، اوئے یاسین دی سورت مینوں یاسین دے دنداں والا پڑھاندا ہے۔ اللہ، اللہ۔ جیہڑا بندہ جیل دے اندر آئے، غازی علم دین بیرک دے سامنے کھڑے ہو کے آکھے، اگر رونا ای تے اندر نہیں آنا، اگر روویں گا، رون والا کوئی بندہ میرے اندر، میرے قریب نہ آئے۔ میرے بھائیو، جیہڑا وی رووے، اوہنوں کڈھ دیوے باہر، باہر چلا جاؤ۔ میرے بھائیو، ماں آ گئی غازی علم دین دی ملن واسطے۔ اوئے ماواں دے دل اے نرم گلاب، تے ماں نے رونا شروع کیتا۔ غازی علم دین نے ہتھ جوڑ لئے، آہدا بڑا تیرا احترام ہے، بڑا تیرا ادب ہے، لیکن اماں روویں نہیں، باہر چلی جا۔ اگر رونا ای تے باہر جا۔ تینوں ہسنا چاہیدا ہے، تینوں لڈو ونڈنے چاہیدے نیں، تینوں مٹھائی تقسیم کرنی چاہیدی ہے۔ ماں کہندی ہے، علم دین آ، او تینوں پھاہے دا آرڈر ہو گیا ہے، تیرے چہرے تے پریشانی کوئی نہیں۔ علم دین کہندا ہے، اماں توں کے جاننی ہے، جیہڑے نظارے میں ویکھے نیں نا، اگر توں وی ویکھ لیندی تے روندی نہ، مٹھائیاں ونڈ رہی ہوندی۔ جیہڑے نظارے میں ویکھے۔ آخری رات آ گئی، غازی علم دین دی آخری رات۔ ہائے ہائے، 5 وجے پھانسی دا پھندے تے آنا ہے غازی علم دین نے۔ تے جیہڑا بندہ پہرا پیا دیندا سی کوٹھی دے سامنے، اوہدا ناں امام دین سی۔ امام دین سی۔ امام دین سی۔ آہدا میں ویکھیا، میں پہرا پیا دیواں، غازی علم دین اپنی کوٹھی دے اندر چلدے نیں اور نالے درود پڑھدے نیں، چلدے نیں نالے درود پڑھدے نیں۔ میں ہتھ بنھ کے آکھیا، علم دین، میرا کم ہی پہرا دینا ہے، میں سزائے موت دے قیدیاں دا پہرے دار ہاں، اج دا نہیں، بڑے چر دا واں۔ اتھے تے قیدیاں دے پتے پانی ہو جاندے نیں سزائے موت دا اعلان سن کے۔ ہاں ہاں، بڑے بڑے پہلواناں دے چھکے چھٹ جاندے نیں، انہاں دے چہریاں دے رنگ ڈھنگ بدل جاندے نیں۔ میں تہانوں ویکھدا واں پیا، تہاڈے چہرے دا نور ودھدا ہی جا رہیا ہے، روشنی ودھدی جا رہی ہے۔ ہتھ جوڑ کے آکھیا، علم دین، مینوں وجہ دسو۔ آپ نے فرمایا، امام دین، تینوں کے دساں، پچھلی رات میں ستا ہویا ساں، حضرت موسیٰ کلیم دی ملاقات ہوئی۔ مینوں آ کے کہندے نیں، علم دینا، بڑی وڈی چھال ماری آ سرکار دے عشق دے اندر، توں اتنا خوش نصیب اے کہ روزانہ سرکار دی کچہری دے اندر کئی وار تیرا ذکر ہوندا ہے۔ بڑے بڑے نبی تینوں یاد کردے نیں، بڑے بڑے نبیاں دیاں زباناں تے تیرا ناں آندا ہے۔ امام دین کہندا، میں بڑا حیران ہویا کہ کتنا خوش نصیب ہے جیہدا ناں نبی پئے لیندن، جیہدا ناں ولی پئے لیندن۔ امام دین کہندا، رات گزردی جا رہی ہے، رات دا ادھا پہر اگے، ادھا پہر پچھے، اچانک میں پہرا پیا دیواں تے اک نور دی کرن کمرے دے اندر آئی، اتنی تیز روشنی کہ میرے کولوں ویکھیا نہ گیا، میریاں اکھاں چندھیا گئیاں۔ میں اکھاں ملنیاں شروع کر دتیاں، اکھاں توں میں ہتھ اٹھائے تے اکھاں کھولیاں تے ویکھیا، نہ روشنی ہے نہ علم دین ہے۔ نہ نور ہے، نہ علم دین ہے۔ تے میں پریشان ہو گیا کہ صبح 5 وجے پھانسی لگنی ہے، بندہ آیا کوئی نہیں، گیا کوئی نہیں، بوہا کھلیا کوئی نہیں، تالا ٹٹیا کوئی نہیں، علم دین غائب ہو گیا ہے۔ مینوں تے اپنی موت نظر آن لگ گئی، مینوں تے اپنی پھانسی نظر آن لگ گئی۔ آپ کہندے نیں، میں پریشان ساں، تھوڑی دیر گزری، پھر نور دی کرن آئی تے میں اکھاں کھول کے ویکھیا، علم دین ٹہلدا وی پیا، نالے درود وی پیا پڑھ۔ قریب آیا، ہتھ جوڑ کے آکھیا، علم دین، کدھر گئے سو تے نور کے سی؟ کدھر گئے سو تے روشنی کے سی؟ علم دین کہندا، امام دینا، اشارہ کر کے کہندا، چپ کر، اے میرے تے میرے رب دا راز ہے، میرے نبی دا راز ہے۔ اے امام دین کہندا ہے، واسطہ ای انہاں زلفاں دا جنہاں پچھے قربانی دتی جے، واسطہ جے انہاں اکھاں دا جنہاں پچھے قربانی دتی جے، واسطہ ای اس نبی دا۔ دس کے جائیو، 5 وجے میری تہاڈی آخری ملاقات ہونی ہے، تے اک کنڈا ساری زندگی میرے دل دے اندر چبھیا رہوے گا تے میں سوچدا رہواں گا کہ نور کیہڑے پاسوں آیا تے تسی کدھر گئے۔ تے علم دین کہندے نیں، بڑا وڈا واسطہ دتا ای، مینوں نبی دا واسطہ دتا ای۔ پھر امام دین نیڑے آ جا، تینوں دساں، او جیہڑی روشنی سی، او روشنی نہیں سی، مولا علی میری بیرک دے اندر تشریف لے کے آئے۔ جملہ میں بہت بڑا بولیا ہے، لیکن بندیاں سبحان اللہ گھٹ آکھی ہے۔ ہاں، غازی علم دین کہندے نیں، او جیہڑی روشنی سی، مولا علی میری کوٹھی دے اندر آئے اور انہاں آ کے آکھیا، آپے نہ آیا، تیرے رسول نے مینوں بھیجیا ہے۔ سرکار نے فرمایا، میرے نوکر نوں میری کچہری دے اندر لے آؤ، میں تہانوں نال کھڑنا چاہنا۔ علم دین کہندا ہے، غریب نواز، بڑی مہربانی، زہ نصیب، کتھے میں، کتھے تسی تے کتھے مدینے دا تاجدار۔ ہن میں کیویں جانا ہے؟ علی پاک کہندے نیں، توں اکھاں بند کر۔ میرے کولوں اکھاں بند کروائیاں۔ اے امام دین نوں حضرت غازی صاحب پئے دسدن، میں اکھاں بند کر کے درود پڑھنا شروع کیتا، مولا علی نے وی درود پڑھنا شروع کیتا۔ تھوڑی دیر بعد فرمایا، اکھاں کھول۔ میں اکھاں کھولیاں، میرے سامنے حجرہ مصطفیٰ سی۔ مولا علی کہندے نیں، توں کھل، میں اندر سرکار دی خبر دینا۔ مینوں باہر کھڑا کیتا۔ ہائے میں قربان جاواں۔ جاواں۔ مولا علی کہندے نیں، مولا علی اندر چلے گئے۔ غازی علم دین کہندے نیں، میں دروازے نال کن لا کے پیا سناں کہ سرکار کے کہندے نیں۔ جوں ہی مولا علی اندر گئے، آپ نے فرمایا، علی میرے نوکر نوں لے آیا اے، میرے عاشق نوں لے آیا اے؟ جی اللہ دے نبی، باہر اے۔ فرمایا، اندر بلاؤ۔ مولا علی باہر آئے، فرمایا، علم دین سرکار پئے بلاندے نیں۔ حجرے دا دروازہ کھلیا، میں ویکھیا اللہ دے نبی باہواں کھول کے میرے استقبال وچ کھڑے نیں، گھٹ کے مینوں سینے لایا تے متھا چمیا تے چم کے آکھیا، علم دین، بڑی وڈی چھال مار دتی آ میرے محبت دی خاطر، میرے عشق دی خاطر۔ ہن دو گلاں واسطے تینوں بلایا اے، انہاں دوواں گلاں وچوں کوئی اک گل پسند کر لے۔ علم دین ہتھ بنھ کے کہندے نیں، یا نبی اللہ، کیہڑیاں کیہڑیاں؟ فرمایا، یا تے توں اج توں آزاد ایں، اگر توں زندگی دی بہاراں دے مزے لینا چاہندا ایں، زندگی دے مزے لینا چاہندا ایں، اپنی زندگی نوں انجوائے کرنا چاہندا ایں، اساں تینوں جیل چوں کڈھ لیا اے، اج توں بعد توں اپنے آپ نوں آزاد سمجھ، دنیا دی کوئی طاقت تینوں ہتھ نہیں لا سکدی، میں تیرا اپنا آپے پہرے دار ہاں، گھبرائیں نہیں، توں آزاد ایں۔ اور اگر توں میرے عشق دی خاطر سولی دا جھوٹا لینا اے تے تاں وی تیری مرضی۔ اوئے میرے بھائیو، گرامی قدر احباب، غازی علم دین رو کے کہندے نیں، یا نبی اللہ۔ امام دین کہندا، غازی صاحب، فیر تساں کیہڑی چیز پسند کیتی؟ غازی صاحب کہندے نیں، میں آکھیا، اللہ دے نبی، جدوں تک تہانوں ویکھیا نہیں سی، میں بن ویکھے اتنی بڑی چھال ماری اے، ہن تے دیدار کروا کے جا رہے ہو، ہن ہی تے جھوٹا لین دا مزہ آئے گا۔ ہن دیدار کروا کے جا رہے ہو، زیارت کروا کے جا رہے ہو، ہن ہی تے جھوٹا لین دا مزہ آئے گا۔ میرے بھائیو، میرے دوستو، میانوالی والیاں نوں غازی صاحب نے پیغام بھیجیا، تساں جیل دے بوہے اگے 5 وجے آ جانا اے، میں نعرہ اندروں ماراں گا، تساں باہروں کھڑے ہو کے جواب دینا اے۔ اوئے 5 وجے the time آیا، غازی علم دین نے اندروں نعرہ ماریا اور عاشقاں نے باہر کھڑے ہو کے جواب دتا۔ اور غازی علم دین نے آکھیا، دنیا توں بڑے بڑے لوگ پھانسی دے پھندیاں تے جھول جاندے نیں، لیکن میں ایویں ہار پھندا گلے دے اندر پاواں گا کہ رہتی دنیا تک دنیا مینوں یاد کرے گی کہ نور آنکھوں میں تو چہروں پہ اجالے ہوں گے، مصطفیٰ والوں کے انداز نرالے ہوں گے۔